سارے بولو بولو تاجدار ختم نبوت، مڑ بولو تاجدار ختم نبوت، مڑ بولو تاجدار ختم نبوت۔ او جڑیاں چار رہ گئی نہیں فتح محمد جی آپ فرماندے نے او گر جائیے تو مینوں آ کے آندی تو اللہ دا ولی ہے، تینوں اللہ طاقت دیتی ہے بے ہر شاید یہ بولیاں سمجھنا ہے، یہ دنیا دار نہیں سمجھ دے، بول ہے سبحان اللہ۔ میں ترلا کرنا ہی ہاں تھوڑا مرید فتح محمد گرج نے بھی پتہ پہ فتح محمد شیر ربانی دا مرید آج دے کوڑے بادہ کیتا نالو اوہ ولی دے بوئے دے بانا لیا گرجا نو بھی پتہ ہے بے فتح محمد ولی دا مرید ہے گل بڑھ جانی ہے فتح محمد وہ چار جنا پٹاوی گرجا دی 6 مہینے بعد میرے بچے اٹھن دے قابل ہونے نے وہ تو اپنی اٹالیاں بڑا لوے فتح محمد رو پیا تے پیر دے قدمہ تے سر رکھ کے سونیا میں زندگی چ نہیں پٹانی ہائے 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 آج دے بندے ہو کے داڑھی رکھ کے امامے پا کے متھے تے مراب سجا کے بوڑ جڑے نے ولیانوں نہیں سمجھ دے او گیرج ولی نو سمجھی بیٹھی بولی سبحان اللہ۔ یہ تھوڑا شاہ جی حق بندہ ایک شیر دا لالما جی اجازت ہوئے تھے تھوڑا دے لیتے بولے سبحان اللہ۔ میاں صاحب فرمان دینے ہوئے قدر پھلا دا گرج کی جانے پھلا دا وہ گرجی شاجی کی جانے وہ مردے کھاوے قدر بھلا دائے وہ بل بل جانے اتے صاف دماغ جیڑی گرج نیرے مردے کھاندی انہوں پھلاں دی قدر کی ہے پر ایتھے رنگ بدل گیا ہے جیڑی گرج ولی دے بوئے تے باندھی ہے وہ پھلاں بھی جان دی ہے تے ولیاں بھی جان دی ہے ہائے ہائے میاں صاحب ایتھے بولن دے ماں میاں صاحب نو دل لئی تے ایک اور ہاتھ چاہ کے بولی سبحان اللہ ہائے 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 میاں صاحب فرمان دینے ہوئے قدر نبی دا آج دے بے ایمان گرجا نالو بھیڑے نے جڑے نبی نو نور بشر دے رولیاں چ رکھیا ہویا ہے نبی دی شان کٹا کے جبے پا کے قرآن پڑھ کے حدیثاں بیان کر کے نبی دے خلاف بکواس کر دینے اینا نالو تیو گرجا چنگیاں نے جنہ ولی نو سجان لے آئے وہ صدقے جامع کھڑی دے تاجدار تو ہیں آپ فرما دینے ہوئے قدر نبی دا کی جاننے وہ دنیا دار کمی وہ قدر نبی دار جاننے والے وہ سو گئے وچ مدینے ہائے میرے خطاب دا آخری 10 منٹ شروع نے ہون جڑے راضی ہو بے سیر چھڑو ہے وہ بولو بھلا ہوئے دوڑا صحیح ہے نا جی جڑے آندے ہو بھی 10 منٹ لہالو ہونو ہاتھ چاہ کے بولو غلطی ہو سکتی ہے جی اڈے سی چنگے ہو بھی ہے تو سیدہ دبوئے تے ہمیں آوی ہے سان جو پتہ بے سی کوڑے ہیں ہائے ہائے سانو پتہ ہے لکھواری اسان
توبہ بھرنی بھلنی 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 اشیاء بے اعتبار رے فضل کرم تیرے دے بار جان نہیں کوئی ہو رے سہارے لے پتر آخری حصہ میرا پیر مرید دا تعلق کیے اے میرے تے حق بندہ ہی میں دسا کبھی میں نیرا مولوی جو نہیں نیرا مولوی ہوں میں پتہ نہیں نہ دسا میں بھی فقیران دی اولادا ہائے پیر عرف شاہ صاحب دامت برکاتم العالیہ دے پتران دے خون اچ آدھ ساڑھ ہے سانو اس گل دا فخر ہے بے شاہ صاحب دے صاحب زادے دو ترے آمد شانے نے بول سبحان اللہ امرتا انہوں میں اپنے دادے دی کرامت دسا اے میں جھٹ کر کے ایک ادھے منٹ پیر شاہ سوار رحمت اللہ علیہ تعالیٰ دی گل میں سنی ہے کوئی کمی پیشی ہو جاتا ہے معاف اے پیر شاہ سوار رحمت اللہ علیہ تعالیٰ دے پیر گلاب شاہ دے رحمت اللہ علیہ تعالیٰ دے آلچ اولادچ خاندانچ چوکھے پتر نہ جم دے آئیے سمجھ کے ٹوری گئے ہیں سائیں دی اپنی کھیڑے ہاں جدو شاہ صاحب نو میرے ابو جی پسند فرمایا جو انی اچھ رشتے آستے اینج میرے ابو جی انہوں پتہ ہے اے آپ منن گے بے پیور درویش آئی بوری آڑا پیر شبیر حسین میرے جی ابو جی حضور نو تقریباً 33 سال ہو گئے دنیا تو تشریف لے گیا تو آپ انجی اندن دیا کہ یہی روندہ کیوں ہے مرید نو آکھنا پیر جی پتر پھائے لگ گیا جا سوری دیا اسا بری کرا چھڑیا تو تیل مار تے پہلی طریق تے سائیں کڑک کر کے بری کر چھنا انج دے ہے میرے پیو جی میرے ابو جی میرے ابا جان میرے بابا جان تے دادیاں دا مقام جڑا ہے او پیر شاہ سوار جانے میں کی جانا جڑے انہاں دے گراف دے آئے پیر عرف شاہ صاحب میرے ابو جی حضور اے بھائی آیا پسند برادر اللہ ابو جی انہاں پسند کیتا تے گھر آ کے انہاں پوچھے آبے او شاہ سوار دے پتر نو ویکھے ہیں شبیر حسین تو وڈا پتر ہیں دس کیے بے کیویں دا جنے لا الہ الا محمد رسول اللہ میری اماں جی حضور میں نے گل دسی ہے میرے ابو جی حضور فرمایا میں اماں اپنی اماں جان میری دادی جان آپ نے فرمایا اماں جی میں لتھے چڑے تک بھوندا رہا ویندا رہا انج دا سید دسی کوئی نہیں جڑا حسبی نسبی ولیاں دی اولاد ہوے عرف شاہ ولیاں دی حسبی نسبی سید اولاد ہے ایویں جوڑنے مڑ رشتہ دپا مڑے دو خون ہیں تے مگرو ایک کی نہ آل رسول نے اولاد بطول نے پر دو ولیاں دی جدو کنٹراس ہویا پتران دی لین لگی پی گینا بور سبحان اللہ تے مڑ پتر ایک دوجہ تو بعد سونے موڑ ایک دوجہ تو بعد کلگی آنے موڑ ایک تو بعد جا کے سریلے موڑ ایک تو بعد اپنے بابے دے اپنے دادے دے نوکر وہ عرف شاہ صاحب دے جڑے پتر نے بھی پڑے گا تینو عشق نظر آوے گا شیطانیت نظر نہیں آوے گی مینو پراؤڈ دا مطلب ہے مینو فخر ہے کہ میرے چاچو جی دا نام عرف شاہ صاحب ہے بول 50,000 والا مولوی ساتھ لے شاہ جی اگلی باری یہ محمود پوری پیر رنگا کو جملہ دے گئے تو مڑ میں ان دے پیری بہ جانے نہ تا قصیدے تے کما تے یہ وہ تے سارا کچھ کر لیندا وہ بھی مینوں ہوندا ہے لیکن چونکہ میرا حق بندا ہے نا کہ میں دساں پیر کی ہوندا ہے تے مرید کی ہونا چاہیے بولی سبحان اللہ سن بندہ مروسی طور تے تسی تے سی میرا لویکھو اسو کوئی نہ مروسی طور تے سی مسلمان ٹر گئے ہو ماروسی خاندانی پیو مسلمان دادا مسلمان پردادا مسلمان اگو وچ میں جم پیا میں بھی مسلمان ہن میں مسلمان ہن گل سمجھی ایک کھچ نہیں میں اج تے ماری میں تیرے اندر گل وڑ لگا شاہ جی اجازت نہ سونی
मरूसी मुसलमान दा पोतरा निके होंदे तो लैके जवानी चढ़ गया, वादी की घाटी की गलती की खता की सगीरा कबीरा गुनाह करदा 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 30 साल दा हो गया है मुसलमान। हुण जदों राती सौंदा है सोच के आंदा 30 साल टपा छड़े ने बेहयाई च, बेवकूफ़ी नाल, बदकारी च, शराब च, ड्रामियां च, यारां च। कोई इंज दी गल है कि कोई इंज दी कोई तरतीब हो जाए शार्टकट जिंदे नाल पिछले धोप जाण ते अग्गू मेहरबानी हो जाए। ये वहम लैके सौंदा है, सवेरे एक बेली नहीं मिलता, मिल के आंदा यार मैं बड़ा गुनहगार हाँ। कोई इंज दा बूआ है जिहड़ा अगले धो छड़े ते मगरलियां तो बचा लवे। कोई दरवेश मिले तो सकना आ उरा क्यों झलिया घबराया बैठा, साडा पीर है जेड़ा गौस दा पुत्र है, हुसैन दा पुत्र है। तेरी सुभान अल्लाह उच्ची बननी चाहिए है इत्थे। चला मेरे पीर को वो तुहाडी तरह बस च बैठा ते आ गया, अपने पीर नूं विखाया ब्याह मेरा पीर, इन्हां दा चाल वेख, चलन वेख, पुत्र वेख, औलाद वेख, स्टेज वेख, दाड़ियां वेख, हुसन वेख, और रहम दिली वेख, सैयदी सोहणे सखिया रहीमी जतिया बोल उच्ची। वो सारी रात महफल सुनता, देन होंदा, दिल बन जाता, आंदा बस ठीक है हुण अग्गू की करना है। अगला अग्गू की करना, मैं वुजू कर अपने पीरां नूं आका सोहणे ये मरूसी मुसलमान है, इनू हत्थां च हाथ दे के नाले कलमा नवें सिरों पढ़ा, नाले तजदीद ईमान करा छड़। जदों कोई दुनिया दा टोरू फेरू अपने मुर्शद दे हाथ च हाथ देंदा है ते मुर्शद कलमा समझांदा है ते मुड़ गल जेड़ी ओदा ऐद लैंदा है, शरीयत दा, तरीकत दा, औलाद दा, वालदैन दा, अदब दा, ए ऐद लैंदा है ते कलमा पढ़ा के आंदा जा मैं तेनों नबी पाक सरकार दे गुलामां दे लिस्ट च दर्ज करवा छड़िया है, हशर तेरा साडा इकट्ठा होवेगा। जदों उस गल ते मुरीद कायम हो जांदा है, अल्लाह उस दिन दी सैयद दे हाथ दी बैत दा सदका रब पिछले गुनाह भी माफ फरमा छड़दा है, अगू हदायत भी दे छड़दा है। जिवें नबी पाक सरकार दे दौर च काफर जेड़े ने कुफर दे विच डुबे डुबे मरन तो पहलो नबी दा कलमा पढ़दे ने, इंज एक कलमे दी बरकत है कि कलमा पिछले धो छड़दा है ते अग्गू राह खुले कर छड़दा है। बोल सुभान अल्लाह। मुर्शिद, पीर, रहबर ए आज नहीं बनया या ए इमाम आजम नहीं बनाया, इमाम मालिक, इमाम हम्बल, इमाम शाफी इन्ना नहीं बनाया। कुरान आंदा है, कुरान या अय्युहल्लज़ीना आमनुत्तकुल्लाहा वकूनू मस्सादिकीन। कुरान आंदा ओए सच्चाए मोमिना तेरे नाल ऐलान करना है, ईमान वाले ते मैथों डरी ते मैथों डर आ जावी ते मुड़ वलियां दे नाल हो जावी। वली मेरे ने, मैं वलियां नू तल टिल दिते ने, मेरा वलियां दे विच इज्जत ने। जदों इन्हां दे हत्थ च आ जावेगा, इन्हां नू जेड़ा मैं टिल दिता है ओदे सदके तैनू शैतान तो बचा लैणगे। अच्छा हुण बंदा मुरीद हो गया, पीर मुरीद का रिश्ता कोई मझ कट्टे गां खोती घोड़ी दुनिया दम दरूद दा नहीं, ये एक्स्ट्रा ने। पीर दे कोल मुरीद आवे ते निरा इस नीयत नाल आवे, पीर जी तुसी वली हो, तुसी वली हो। सुते रहण जी, कई अली बिन हथियार सह के भी सोने नू राजी कर सकदे ने। बोलो सुभान अल्लाह। सुन मुरीद हो गए जी, हो गया हुण तेरा कम की है, तू अपने पीर दी, अपने शेख नाल इश्क इतना कर, इतना कर, इतना कर कि तू इंज दी शक्ल अपने पीर दी दिमाग ते दिल च पका कि जिदे तू जावें उदे तेनू पीर नजर आवे। इनू आंदे ने फना फिल शेख। मैं जब दा बोर पे करना तुहानू छड़ ना देवां। इनू आंदे ने फना फिल शेख, अपने पीर दी फोटो च फना होना। ते मुड़ मुरीद दा मतलब मुक जाना हुंदा, मुरीद दा मतलब विक जाना हुंदा, मुरीद दा मतलब हुंदा बेजुबान बन जाना। किदे सामने? मुर्शिद दे सामने। इधले बोलो चा सुभान अल्लाह। पता नहीं महमूदपुर ते बड़ी चक दे मेरे तो कुड़ी ते नहीं पे, पीर जी खलो भी जा, हुण सौण दा टाइम है। बोलो चा सुभान अल्लाह। जेड़ा बंदा अपने मुर्शद के सामने इंज अदब करदा ना ते इंज अपने आप नूं मुका के रखदा, अल्लाह दी इज्जत दी कसम है। मुर्शद हुंदे ते राजी हुंदा, मुड़ मुर्शद राजी नहीं हुंदा, मदीने वाला राजी हुंदा, मुड़ मदीने वाला राजी होवे तो खुदा राजी हो जाता है। अदब
پہلا کرینہ ہے محبت کے کرینوں سے. لے میں تینوں آخری گل کرن لگا, اے دلیل دین لگا. پیر سیال لجپال, ہن بول سبحان اللہ. ہاں ہاں, شیخ الاسلام خواجہ قمر الدین سیالوی رحمت اللہ علیہ تعالی, بول ایک باری اچھی سبحان اللہ. سیالاں دے گھر دی گل, سیال شریف عرس. اے ہن تینوں ادب دسوں, تو چشتی ہے نا, میں قادری ہاں. ہاں ہن او سیال دی گل ہی جڑا توڑ دا سیال ہے. ہائے ہائے ہائے, خواجہ قمر الدین سیالوی رحمت اللہ علیہ تعالیٰ دے آستانے دی, خواجہ شمس الدین سیالوی دی آپ دی گل. عرس لگایا جی میں تسی عرس تے آئے ہو, اس گل نو اندر باڑ لوے ہے. عرس لوگ جونک در جوک اپنے پیر دے آستانے تے آئے, لنگر وسیع پک رہن, توڑتے نہ ہو گئے. لنگر خانے سیال شریف لنگر پک دے پین, کھانے تیار ہو رہے ہیں. زائرین عقیدت مند مریدین اپنے پیر و مرشد دی تصویر ویندے نے, شکل ویندے نے, حلیہ ویندے نے, ادامہ ویندے نے, انداز ویندے نے, نوکری دیندے پینے, ایدے ایدے چل دے پینے, ذکر کر دے پینے, ہاتھ کار بلے, دل یار بلے. لنگر خانے چکو واری شور ہو گیا. کی ہو گیا؟ شور ہو گیا. او لنگر خانے دا لنگری ایک دوڑ جا پیر سیال دی بارگاہ چایا, گھبرایا آیا, آکے عرض کردہ حضور او جڑی وڈی پرات آئی نا, وڈی کنالی, وڈا برتن جن دے وچ آٹا اجتماعی طور تے 4 5 6 بندے رل کے گن دن. ٹوری گئے ہو یار, جڑے لنگر دے آدھی ہو لنگر نو شفا سمجھے ہو, بولو سبحان اللہ. حضور او جڑا وڈا ہے نا ساڈا تھال یا کنال, جن دے 5 7 بندے کٹھے ایدے دے بہ کے تے آٹا گن دن وسیع, او پیا آیا جی. تے سیال شریف دے پنڈ دا ایک کتا ہے جی, تے او تسلی نال کو تو 3 4 چک کھا کے تے اسا درکارے تے نس گیا ہے. تے حضور اسی ہن اس گلے پریشان ہاں بھی لنگر دا ٹائم بھی نیڑے ساڈا تے جے انشاءاللہ فجر تو بعد ہونا ہے. لنگر دا ٹائم بھی نیڑے, مطلب روٹی کھلنی, لنگر کھلنا ہے, تے مین آٹے نو کتا جڑا ہے وہ کھا گیا ہے, چک پا گیا ہے, منہ لا گیا ہے, پلیت کر گیا ہے, کتا نچل این ہے. تے لجپال پیر سیال سونیا میرے تے پسینے چھٹے نے, ہن دسو بے شریعت تھکی آندی ہے, ٹوری گئے ہو تسی میرا خیال ہے. ہائے او صدقے جاواں, میرے رنگا کوئی مولوی ہوندا سکدا لے آتی ہے کلاشر کوپ لیا جلدی کر, سارے کتیاں نو سدو تے فیر مار چھڑو. اسی مولوی اننے والے ہی ہونے, پر ایتھے ولی ہے نہیں, چھوٹا لفظ ایتھے ولی بنان والا درویش ہے. پیر سیال مسکرایا, آپ نے فرمایا پتر پریشان نہ ہو, گولڑا شریف تو ایک میرا عقیدت مند آیا ہے جن دا نام مہر علی, انہوں بلا کے لے آؤ. ہائے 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 ہائے, پیر مہر علی شاہ صاحب رحمت اللہ علیہ تعالیٰ نے بلایا گیا. اے سید ہے, گیلانی سید ہے, غوث دا پتر ہے, جن دا نام مہر علی ہے. ٹور گئے ہو ادب مرشد دستا پیا, سید ہو کے سیالہ دا مرید ہے. او تینوں سیال دستا ہے, تینوں آرائی دستا ہے, او تینوں کچھ اور دستا ہے, پر جدو نصیب گات اللہ دا رنگ چڑے سیال پورا مک جاندہ ہے, رب دا نور آ جاندہ. تے سید سیالاں دے مرید کوئی نہیں ہوندے, او جڑی جات دس دیئے, رمک دس دیئے, نور دس دے, ان دے مرید ہوندے نے. بول سبحان اللہ. پیر مہر علی شاہ نے بلایا, پیر سیال فرمایا مہر علی جی آقا, ہائے صدقے جاواں ادب تو. اے پیر مہر علی او جنی پاک و ہند دے وچ کوئی مولوی, کوئی ادیب, کوئی مفتی, کوئی مفکر نہیں رہا جنوں مرزے قادیانی لمیاں نہیں پایا. بڑے بڑے جید علماء کرام جتھے انہاں دی علم دی بس ہو جاوے تے سنی, شیعہ, وابی, دیوبندی تھک کے مہر علی دے بوئے تے جا کے اکھن تینوں مجموعی طور تے سی اپنا پیر مننے ہاں, اپنا سارا کچھ مننے ہاں. تو ایس کانے تے ہاتھ رکھ, تو علی تے فاطمہ دا پتر ہے, تو ڈکنا ہے تے اس مرزے مرنا ہے. کوئی چھوٹا جنہیں ہندوستان تے پاکستان ایک کے مجموعی طور تے کل مسلمانہ دی جس ترجمانی کر کے مرزے قادیانی نو وصل جہنم کیتا ہے, تے نبوت دے دعوے نو زیر کر کے بسم کر کے او نعرہ حیدری لا کے دسے جدو بھی دل تے اوکھی آئیے کسے ملوانے نہیں بچانا, محمد پترہ دا خون ہی کمانا ہے.
ایڈا وڈا شیخ تے پیر سیال دا حکم ہوئے آقا جا میاں کتا دا بارے دس دے پن بے آٹے نو منہ لا گیا تے جو شریعت دے وچ ایدا فتوہ بن دے او دے ہو جا کے ویکھو ٹوری گئے ہو گال لگے بھی تُسا سنی جس تو مٹھے پہ گئے ہو گال لگے بھی تُسی سنی جس تو مٹھے پہ گئے ہو پر ہر بندے دی اپنا انداز ہوندہ میں تنو ادب مرشد پہ دسنا پیر میرے علی شاہ صاحب رحمت اللہ علیہ تعالیٰ ٹورے تے مگر پکڑی آلے مفتی ٹورے مفکر ٹورے شیخ الحدیث شیخ القرآن ٹورے وڈیاں جڑیاں دی صحبت دے وچ لشکر دے وچ ٹولے دے وچ بزم دے وچ جاندے نے لنگر کھانے چ ہن لانگری بھی منتظر ہے تے مفتی جڑے پیچھے نے وہ بھی منتظر نے شیخ الحدیث شیخ القرآن بھی منتظر نے بے پیر میرے لیے انہوں فتوہ کی دیندا ہے آپ لانگری نے بلا کے اوندا متھا چوم کے اندر نے سونا مرشد دا پیر بھائی کتے کتے منہ پایا جنے حضور ہی تھکا گئے آپ نے اپنے ہاتھ نال اتنی جگہ انجی کر کے نا کھودی آٹے دے وچوں وہ 2 روٹیاں 4 روٹیاں یا 12 روٹیاں بنیاں وہ آٹا باہر کڈیا کڈ کے نا تو لانگری نو اندر میاں آٹا سکا اور لے آندا پیڑے کیتے پیڑے کر کے نا دسترخوان تے رکھ کے آپ فرماندے نے اے خواجہ پیر سیال دا کتا ہے جیسے تو منہ پایا ہے شریعت تے کو جوہر آندی ہے او بھی در اسے دا کتا ہے میں بھی در سیال دے دا کتا اے روٹی میں پکا دے دوجا شریعت جائز سارے درویشن کھوا چھڑ ہائے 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 اب بول سبحان اللہ اے ہن پیر سیال جڑے نے وہ کوئی ماڑے نہیں اوتھے بہ کے پیر سیال ویندا تے اکھا جو آنسو جاری ہو گئے لکھا مرید پہ ویندے نے میرے پیر نو کی ہو گیا رونا شروع ہو گیا ہے پیر سیال روندے پہ نال مرید بھی روندے پہ لنگر کھانا تھوڑا جا دور ہے پیر دی نگاہ پہ گئی پیر بول پیا خواجہ سیال بھی بول پہ آپ فرمان دے اے مریدو وہ کھولنے والا پیر عرصہ دے اب پیر رو لگ پہ رو کے آدھا مریدو میں تو انہوں کی دسا میں کیوں رونا اور دنیا جندے علم تے ناز کر دی ہے رب جم جندے اتے ناز کر دے شریعت دا جڑا بانی ہے سید نصر رسول ہو کے اور میرے کتے دا آٹے دی روٹی اپنے آستے بڑھوا کے سیال لو لوٹ کے گولنے لائے کے ٹر گئے اے مرشد آدم بندے شاہ جی اندر میں نے دامان سوال پیر کول جانے میں پیر دا کچھ نہیں ڈٹھا میں کہا چوڑیا تو پیر دا ڈٹھا کیے تو کوئی اندر وڑن دیتی ہوئے تے گل وڑے تینوں مان ہوئے میری لینڈ کروزر اور میری پراڈو ہے تے میریاں ملہ تے میرے کنٹینر بھری کے جاندے نے مال دے تے میں پیر دا ایڈا مرید انج نہیں لبدا مٹا دے اپنی ہستی کو اگر کچھ مرتبہ چاہے اوہ دانا خاک میں مل کر گلو گلزار ہوتا ہے ایدے پیر سیال روندے پہنے پیر نو بیک کے مرید روندے پہنے ایدو پیر میرے لی شاہ رحمت اللہ علیہ جدو واپس آئے نا تے پیر سیال ہایا بول سبحان اللہ پیر سیال انج ہاتھ کھولے پیر میرے علی شاہ صاحب نو ویکھیا تو رو پے ایدو پیر میرے علی شاہ بھی اپنے پیرہ لو ویک کر انہیں نیڑے لے آکے آپ فرمان دینا سجدہ میرے سینے نہ لگ پیر خواجہ سیالوی نہیں میرے علی نو سینے نہ لایا یہ آپ فرمان دینا میرے علی تیرے پیر دے ادب تو صدقے جامع ہے آج انج دا لٹے آئی ہر شے میں تینوں دے چھڑی سینے نہ لایا بھرپور کیتا آپ نے فرمایا اگے کال دا وارث ہے ایسا ہون تینوں حال دا بھی وارث بنا چھڑے اگے کالا کالا رسول اللہ پڑھ دے نا تے جوڑ تیرا اگے بھی کوئی نہ ہون اسی لدنی علم دا خزانہ تیرے سینے دے وچ الٹ دیتا ہے قیامت تک گولڑے آلے دے نعرے لگ دے راسن او دی وجہ یہ ہے کہ تو ادب دی اخیر کر چھڑیے میرا اے تقاضا پہ بن دائے میرا اے حق بن دائے کہ تیرے نانے دا نور تیرے سینے وچ وار چھڑے آئے
ہائے جدو پیر شال نے پیر میرے علی نو سینے نہ لایا تو کیتا الا اللہ بولی کیتا شاہ جی الا اللہ اے تیرا تو میرا الا اللہ ہو رہے ولی دا الا اللہ 14 طبق روشن کردہ بولی ہائے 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 ہون اگے بھی پیر میرے لیے علم دی کمی کوئی نہیں سمندر ہے ادب دی کمی کوئی نہیں تہجد دی کمی کوئی نہیں نمازاں چاش تبابین ذکر درود شریف کوئی کمی نہیں پر اے جڑا ہے نا اے نور دا تمکا اے او دو لبا بول چھاڑ سبحان اللہ اور جدو پیر شال نے نا کے سینے نا اللہ کر کے تو رننے نا تے پیر میرے علی شاہ رحمت اللہ تعالیٰ فرماندے نے میرا سینہ کی میرا خون ہی نور نال بھری گیا بول چھاڑ ہے پیر شال سینے نہ لایا تو پیر میرے علی پیچھے ہٹے نا تے ہون قدم زمین تے نہیں پہ لگ دے جنے کوڑ آئے نے جنا دھک کے بھرے نا تے پترا مڑ کمی راندی کوئی نہیں تینوں اے میں پیر نیمہ دستا ہوئے گا تو آپ نیمہ ہے جدو توئے نیمہ ہونا ہے اپنی آکڑ مکانی ہے تے پیر میرے علی شاہ صاحب رحمت اللہ علیہ تعالیٰ اور پیر دے دار دے کتیا دا نوکر بن رہی ہو دو تیری کھیڑ دو وہاں جاننا چبان جانی پیر میرے علی شاہ پیچھے ہٹے نا تے پیر میرے علی شاہ میں جو سنے ہیں میں پڑھے آنی میں سنے ہیں پیر میرے علی شاہ رحمت اللہ علیہ تعالیٰ گولڑے تک جاندیاں بھی سیال شریف الکنڈ کر دے ابول چھڑو کنڈ کر دے لوگا جو تو ویکھا نا پہ پیر میرے علی شاہ دا چہرہ نورانی اکھاں دے وچو نور زبان وچو نور قدم پورے زمین تے نہیں لگ دے پہ تے لوگا پوچھا میرے علی یہ جڑا ہون ٹھٹ بنے ہیں جناب دے چہرے تے زبان تے یہ کدو لئی ابول سبحان اللہ ہاں آپ نے جڑی گل کی تھی وہ میں سلطان باؤد رنگ چاکری شیر دینا چاہنا بولی سبحان اللہ ہائے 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 قبلہ فخر شاہ صاحب فرما دینے اے تن ملیار دمشق بنایا اتے دل اے خاص مولا آنے علف وچ وسا ہے کتی تے میری ہوئی خوب تسلائی سب کچھ میں نو ہونے پہ آئے تصیبے جو بولے مائے سب اللہ پر درد مندان اے رمیں سے پہچانی باہو پہ دردائیں سر کھلا ہائے ایک باری موڑ بول سبحان اللہ بیلیاں آکھیا مریداں آکھیا نال دے جڑے مفتی ہے انہاں آکھیا پیر جی انہیں چ کی بنے گیا انہیں چ کی بن گئے اجے ہون اور میں آئے تے ہون اور میں آپ بول سبحان پیر میرے علی شاہ رحمت اللہ علیہ تعالیٰ آواز کھولے جی جیڑی گل کی تھی کسی عاشقوں دا ترجمہ کیتا ہے یقیناً فخر شاہ جی جدو پیر میرے علی تے کرم ہویا ہوئے گا پیر میرے علی ہاتھ چاہ کے گردن جھکا کے مدینے علمو کر کے آندے ہونے نے صدا رہے وسے دادوارا میرے پیر دا صدا رہے وسے دادوارا میرے پیر دا صدا رہے دادوارا میرے پیر دا صدا رہے دادوارا میرے پیر دا صدا وسدا جنہوں اپنے پیر دا دوارے دے دلے بے صدا وسدا رہے وہ ایک باری ہاتھ چاہو خبار کڈو خینا تھانو بار یا اللہ جنہیں ہاتھو تا چاہن تھے میرے نال اپنے پیر دے آستانے دے خاطر پہ پڑھ دینے اے ہاتھ کدی کسی کمینے دے محتاج نہ ہونے انہاں کدی فالج نہ ہوئے لہرا کے پڑھو صدا رہے
وسیع داد والا میرے پیر صدا لوے داد والا میرے پیر صدا لوے داد والا میرے پیر ساڈی عقل شعور تو ود رتبہ کملی والے محمد دی آل دا یہ اہل بیت دا بنی جو غلام پہلا ہے بندہ یو ہندا ہے ذل جلال دا یہ جس دی بنے سواری محبوب رب دا کون حسن حسین دے نال دا یہ صدا لوے وسیع داد والا میرے پیر دا صدا لوے وسیع داد والا میرے پیر دا صدا لوے وسیع داد والا میرے پیر واہ وچ پنجرے توتی قید ہو کے مدتا رئیسی پڑھ دی نہ شاد کلمہ آنکھیں نہ یہ پنجرہ ٹوٹ دائے تھک گئیاں کر کہے یاد کلمہ کامل ولی نے سن دیا ضرب دیتی کردہ کیوں نہیں تینوں آزاد کلمہ دیم کفر دے ہوئے نے ہزار ٹکڑے جدو دسے پیر استاد کلمہ صدا لوے وسیع داد والا میرے پیر دا صدا لوے وسیع داد والا میرے پیر دا صدا لوے وسیع داد والا میرے پیر جے میں بیکھاں تے مرشد ویکھے نہیں جے میں نہ ویکھاں تے ویکھے ایڈے چنگے کتھوں لکھے میرے ویکھن دے وچ ویکھے یار تے تیرے اندر وسدا تینوں مریداں میں پینے بلیکھے غلام فریدا بوے پیر دے مریے چاہے ویکھے یار ویکھے صدا لوے وسیع داد والا میرے پیر دا صدا لوے وسیع داد والا میرے پیر دا سارے پڑھو صدا لوے وسیع داد والا میرے کامل ولی کامل ولی تھی فقر دا فیض ملدا نکتہ خاص ملا حدیث قرآن دا اے جملہ میں حجی دوست محمد رضوی صاحب دے خدمت پیش کرنا بول سبحان اللہ کامل ولی تھی فقر دا فیض ملدا کامل ولی تھی فقر دا فیض ملدا نکتہ شاجی نکتہ خاص حدیث قرآن دا یہ جدو رب دے بندے دا بڑے بندہ رب نوتا پہچان دا یہ سچا رب تے سچا رسول عربی سچا قول شاہ جیلان دا یہ جڑا کسے دا نہیں مرید دا یا میں او مرید ابلیس شیطان دا یہ صدا لوے وسیع داد والا میرے پیر دا صدا لوے وسیع داد والا میرے پیر دا صدا لوے وسیع تاجدہ ٹائم رحمت
ذات وسدی پئی ہے اسی اپنے پیر دے منگتے بن کے اے کیوں نہیں بول دے پے بندے اللہ انہاں نے بولن دی توفیق دے ہاتھ چاہ کے مل کے آنکھوں صدار وسیع دوارا میرے پیر دا صدار وسیع دوارا میرے پیر کرے نتھ دی قدر تے نہ کرے جائے بے قدری نو حق نہیں نتھ پاوے پاکے پٹڑیاں پیرا وچ یاد رکھی تیرا پیر نہ پٹڑیوں لتھ جاوے ڈنڈی پاکے ڈنڈی دی خبر رکھی ڈنڈی حق دی تیرا رکھ رہ جائے پانڈے کدی نہ رہن سردار ثابت چونکا جدو کچھ جی دے ہاتھ آوے صدار بے وسیع دوارا میرے پیر دا صدار بے وسیع دوارا میرے پیر دا صدار بے وسیع دوارا میرے پیر مریداں پوچھیا میرے علی گل کیویں بنی ہے یا اللہ انہاں پیر دی جتی دا صدقہ بولن دی توفیق دے دے ہائے ہائے میرے علی لاڑیا اے اسم اعظم سانو بھی دے دے جس اسم اعظم دا صدقہ ہائے تیتھے کرم ہویا اے وظیفہ دے دے اے اسم اعظم دے اسی میں پیر سیال کلو رنگینا ہے میرا ایمان آنگا ہے میرے علی دی ڈیکر لکھڑی ہوئی آپ فرمان دے ہونے نے او جھلیا ہو 40 سال عبادتاں کیتیاں نے درود پڑے نے مولوی بنائے نے تہجتاں پڑیاں نے وظیفے کیتے نے رنیاں اسم اعظم کیتا ہے اونا چر گل نہیں بنی جنہ چر جنے جاگ نہیں لائی ہائے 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 میرے علی او سانو بھی اسم اعظم دے جڑی گل پیر میر علی کیتی ہے نا میر علی دے یار محمد بخشو دا ترجمہ کیتا اچھی بول سبحان اللہ میرا ایمان آندہ شاہ جی میرا وجدان آندہ فخر شاہ جی آندھے انہوں جی سانو بھی اس میں آزم دے میرے علی سی بھی رنگین ہے آئے ایک واری ٹھار کے بولا سبحان اللہ میں جڑی آئے پہ کرنا نا اندھے مگر کوئی راز ہے میں نے لگتا جی میرے علی وہ تو ڈریکٹ آکھے اللہ جنیا تو جے ایڈا ٹھریا کھڑا تے آل ہے بولے سبحان اللہ ہائے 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 میرا ایمان ہے میرے علی فرمایا انہیں آواز کھول لے میرا بچڑا میرے علی آکھے انہیں کوئی وظیفہ نہیں کوئی اسم اعظم نہیں کوئی ٹونا نہیں کوئی دنیا دا ہیلا نہیں مورے عرشہ کی میں لیا ہے میرے علی آکھے انہیں میں کوچی پر میرا مرشد سونا تے میں سونے آئے نالے او لائی صدقے جاوائی اس سونے کو لائے جس کوچے آئے نالے نبائی لگی وظیفہ کیڑا آیا کیڑا وظیفہ ادب عاجزی انکساری آکڑ مکا کے حشمت ہٹا کے جاہو جلال سٹ کے سگ بنے جدو پیر دے بوئے دا آئے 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 او دو سائیں دین دینی اے رتی دینی ایڈی سوکھی ابولو اے دینی ایڈی سوکھی جدو کوئی اس تولتے پورا آوے پیر
آجو آجو مک گئی گل میری ہائے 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 بولو یار سبحان اللہ گولڑے والا پیر نصیر الدین نصیر رحمت اللہ علیہ تعالیٰ بولی سبحان اللہ کسی آکھا جی مرید نو ڈھیندا کدوں ہیں شاہ جی 12 سال ہو گئے تلقین دیاں تھوڑی گلی صاف کر دیاں تھوڑے کمرے صاف کر دیاں تھوڑے دسترخوان صاف کر دیاں تھوڑے مریدان دی نوکری دیندیاں 12 سال ہو گئے پیر جی 12 سالہ بات ہے روڑی دی بھی سنی پوندی میرے علی دیا پوتریا دس تے صحیح سانو کدو ڈینا اور ٹور گئے ہو پیر نصیرت دین نصیر رحمت اللہ علیہ تعالیٰ آپ نے اپنے مرید نو ایک نکی جی گالے سارا سبق دے چھڑیا آپ نے فرمایا مریدہ کاڑا پہ گئے کدی کباب سیکھ تے لگا ویکھی جنے جی ویکھے جنے کیویں لگدا ہے جنے جی گوشت دا قیمہ کر کے نا تے اونوں سوئی سلاخ دے اوتے لا کے انجن کر کے مل کے وہ لمبی جی سڑائی دے اوتے ایک تے چاڑی دی گوشت دی او مڑ تھلے کوڑے بکھائی دینے ٹوری گئے ہو کوڑے بکھائی دینے تو اوتے رکھی دی سیخ اوتے سیخ لمبردارا اوتے سیخ تھلے کوڑے نال انجن جھل او سیک لگدا رہندا ایتھوں جاندی او کباب پک ٹور گئے ہو اب ویکھو جملہ ویکھنا تعلق رکھدا ہے ایتھو پک جاندہ کباب تے جڑا باورچی ہوندہ ہے نا او مڑ انچا بواندہ ہے مڑ ایتھو پکدہ ہے او مڑ انچا بواندہ ہے مڑ ایتھو پکدہ ہے او مڑ ہور انچا بواندہ ہے ایتھو پکدہ ہے جلنا چیر کباب پکدہ نہیں اوے درجی نہیں کباب پکانا رہا اس نو بواندہ رہندا ہے باورچی اونا چیر انو سیک لگل دیندہ ہے جنہ چیر او پکدہ نہیں جدو پک جاوے موڑا نو سیک لگل دیندہ نہیں آپ نے فرمایا مرید بھی کباب ہے مرید جدو عشق مصطفیٰ تے ادب وچ پکدا ہے نا پیر موڑا نو اگلا سٹیپ مڑ جدو پیر میرے لیے یار کتے دا جھوٹا آپ پکواوے آئے مڑ ادھا اکو واری پک جاندہ ہے ہائے بولی سبحان اللہ انج مریدی پیری ہوندیا انج لبدئی انج کر انج کیتے ہم بن جانے یا بول سبحان اللہ میرے بچوں اللہ کے التجا ہے مالک سانو دوانو عشق مصطفیٰ تے غلامی آل رسول تے مرشد دی غلامی دا کباب اللہ بنائی چھڑے اور اگے گل مرشد دی بے سیک ود لواوے یا سارے بولو سیک ود لواوے یا ہائے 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 اے سیک لگے اندر دا گند جیڑا ہے وہ پگل دے ایدو سیک سائیں لاندن اللہ دا ایدو گند نکلنا شروع اے دل دے ویڑا کالا جڑا ہوندہ اے چمکنا شروع ہولی ہولی سیک لگدا دل دا ویڑا ستھرا وچ سیج مصطفیٰ دی وچ دیئے اے دے آمنہ دا لال ہوندہ ہے سونا صدقے آندہ ہے عرف شاہ جی آقا اینو لا سینے مور مولا علی لا چھڑیے اے تیرا غلام عشق آل رسول ہے جب پاک گیا ہویا اللہ سانو پکن دی توفیق تے مرشد نو پکان دی توفیق عطا فرمائے تے مالک انہا پیرانو مینو میں چوکھا سیک لان دی توفیق عطا فرمائے وما علینا الا البلاغ المبین اللہ سونا دوڑی ساڑی حاضری اپنی بارگاہ قبول فرمائے آمین یا رب العالمین تاج والے تو جہاں کے راج والے عرش کی معراج والے عاصیوں کی لاج والے یا نبی سلام علیکہ یا رسول سلام علیکہ یا حبیب سلام علیکہ میرے مولا جب مرے ہم کلمہ آپ کا پڑھے ہم بعد اس کہ یوں کہیں ہم یا نبی سلام علیکہ
یا رسول سلام علیکہ صلوات اللہ علیکہ یا نبی سلام علیکہ یا رسول سلام علیکہ یا حبیب سلام علیکہ از تو فیل غوث اعظم گنج بخش فیض عالم صدقہ امام اعظم دور ہوں سبھی کے رنج و غم یا نبی سلام علیکہ یا رسول سلام علیکہ یا حبیب سلام علیکہ السلام خدا کے پیارے رسول یہ سلام آج زانا ہو قبول محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا افرغ علينا صبرا وتوفنا مسلمين ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب يا الله جتنے دور دیکھ یا اللہ صاحب اپنی حاضری وقت آئے اندھی حاضری قبول دور دیکھ تو یا اللہ بچیاں بچے یا اللہ ہوتا ہوں پاک دا آئین یا اللہ مسلسل محفل دے اللہ قبول فرمائی حیادہ پردتا فرمائی خیر فرمائی انہاں سب دی پریشانیاں تنگ دستی دور فرمائی جو کسی وجہ نہ پریشانی دور فرمائی جو بیمار شادہ فرمائی جو لڑائی جھگڑے وہ دور فرما خیر فرما کہ مدینہ سے بچن توفیق عطا فرما خیر و برکت عطا فرما نیکی توفیق عطا فرما یا اللہ تیرے ربیع المہینہ یا اللہ ربیع المہینہ یا اللہ اس پاک دی محفل بھی اختتام پذیر ہے یا اللہ قبولیت دا وقت دلام یا اللہ قبول فرما لے بزرگ بچیں یا اللہ بچے حاضر نہیں یا اللہ بوڑھے حاضر نہیں سب حاضر نہیں صدا دکھانا صدقے خیر فرما الہی واقع بن فاطمہ برکل بن فاطمہ صلی اللہ تعالی علیہ خیر خلقی فرش معین برحمتک یا رب